لاکھوں سلام اس آقا پر، بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام امن، طوفانوں کے رخ موڑ دیے۔ کیا لطف ہے ان کی سیرت میں، کیا حسن ہے ان کی صورت میں۔ سنا ہے جس دن سے ذکر نبی، سنا ہے جس دن سے ذکر نبی، سب ذکر جہاں کے چھوڑ دیے۔ اور شیطان کھڑا ہے ایک پاسے، ایمان صحابہ نال کھڑے، ہر جرت مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے، تے کئیاں پیسے لے کے لکھی ہے، تے کئیاں نشہ کر کے لکھی ہے، تاریخ دے ورکے پاڑ کے سٹ قرآن صحابہ نال کھڑے۔ مختصر حمد و صلاۃ و بعد، حضرات محترم، صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین او پاک باز ہستیاں نے کہ اللہ رب العزت نے انہاں دے ایمان نو ساڈے واسطے معیار ایمان بنایا۔ فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا۔ فرمایا کائنات دے لوگو، اس کائنات اندر کامیابی چاہندے ہو، ہدایت چاہندے ہو، جنت چاہندے ہو، آؤ پھر ایک کام کرو۔ اے فرمایا میرے نبی دے صحابہ دا ایمان، اے میرے نبی دے یاراں دا ایمان، اپنا ایمان لیاؤ اور لیا کے نبی دے صحابہ دے ایمان تے اپنا ایمان فٹ کرو۔ جدو نبی دے صحابہ دے ایمان تے تہاڈا ایمان فٹ آ گیا، جدو نبی دے صحابہ دے ایمان ورگا تہاڈا ایمان بن گیا، پھر میں کائنات دا رب ہدایت بھی عطا کرانگا، کامیابی بھی عطا کرانگا، جنت بھی عطا کرانگا اور جنت دیاں سرداریاں بھی عطا کرانگا۔ میرے تہاڈے دل و دماغ اندر میرے تہاڈے دل و دماغ اندر ایک سوال پیدا ہو گیا ہوئے گا کہ آخر نبی دے صحابہ اندر ایسیاں کیڑیاں خوبیاں سن؟ توجہ یار ادھر میرے بات، آخر نبی دے صحابہ اندر ایسیاں کیڑیاں خوبیاں سن جیڑیاں خوبیاں اللہ رب العزت نو پسند آئیاں اور پسند فرما کے انہاں دے ایمان نو میرے اور تواڈے واسطے معیار ایمان بنا دیتا، کسوٹی بنا دیتا، انتھنٹک دلیل بنا دیتا۔ آخر انہاں اندر خوبیاں کیڑیاں سن؟ آخر نبی دے صحابہ اندر ایٹیٹیوڈ کیڑے سن؟ آخر نبی دے صحابہ اندر ٹائلٹ کیڑے پائے جاندے سن؟
کہ جنہ دی بنیاد تے اللہ رب العزت نے میرے اور تواڈے واسطے انہاں دے ایمان نو معیار ایمان بنا دیتا کہ جنت ادو ملے گی جدو ایمان نبی دے صحابہ ورگا ہوئے گا، کامیابی ادو لبے گی جدو ایمان نبی دے صحابہ ورگا ہوئے گا۔ آخر خوبی کیڑی سی، آخر انہاں دی ادا کیڑی سی جڑی کائنات دے رب نو پسند آئی، آخر انہاں اندر کیڑی ایسی ادا سی جڑی کائنات دے رب نو چنگی لگی تے اللہ رب العزت نے انہاں دے ایمان نو میرے تواڈے واسطے معیار ایمان بنا دیتا۔ جنت تد ملے گی جدو ایمان نبی دے صحابہ ورگا ہوئے گا۔ آخر انہاں اندر خوبی کیڑی سی؟ آئیے تھوڑے جے وقت اندر میری کو طبیعت تھوڑی جی ناساز سی تے میں تھوڑا جا ریسٹ کردا پیا سا، اسی آئے تے کافی دیر دے ہاں کہ میں انشاءاللہ جتنی کو گفتگو ہوئی اتنی کی کراں گا تے انشاءاللہ باقی خطبات تشریف فرمانے ہونے انشاءاللہ تہاڈے سامنے جلوہ افروز ہون گے، انشاءاللہ خطابات دا سلسلہ جاری رہے گا۔ ذرا توجہ کرنا، غور کرنا، ایک دو خوبیاں میں وقت دی قلت دے پیش نظر تواڈے سامنے رکھاں گا، سننا ذرا توجہ کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سارے نہیں بولے، میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے قلب اطہر تے نازل ہون والا مال کے ارض و سما دا قرآن بیان کر دے۔ فرمایا وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ۔ اللہ فرما دینے کائنات دے لوگو ایمان واسطے میں پوری کائنات دے لوگاں دے دلاں تے نظر دوڑائی، ایمان رکھن واسطے میں پوری کائنات دے لوگاں دے دلاں نو ویکھیا، مینوں اپنے نبی دے یاراں دے دلاں تو ود کے کوئی سونا دل ہی نظر نہ آیا، مینوں اپنے نبی دے صحابہ دے دلاں تو ود کے کوئی پیارا دل ہی نظر نہ آیا۔ ایمان واسطے اگر میں کسی جگہ دا انتخاب کیتا تے نبی دے یاراں دے دلاں دا انتخاب کیتا، ایمان واسطے اگر میں کسی جگہ نو سلیکٹ کیتا تے نبی دے یاراں دے دلاں نو سلیکٹ کیتا۔ اللہ جی جدو تسی نبی دے صحابہ دے دلاں دے اندر ایمان رکھیا، ایمان منتخب کیتا، ایمان فٹ کیتا تے پھر انہاں دے دلاں دا رزلٹ کی نکلیا، انہاں دے ایمان دا نتیجہ کی نکلیا۔ اللہ فرماتے نے وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، فرمایا کائنات دے لوگو جدو نبی دے صحابہ دے دلاں دے اندر میں کائنات دے رب نے ایمان رکھ دیتا، نبی دے صحابہ دے دل بھی سونے بن گئے، انہاں دا ایمان بھی سونا بن گیا۔ فرمایا انہاں دے دل بھی سونے بن گئے، انہاں دا ایمان بھی سونا بن گیا۔ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ، ان کے دل بھی مزین ہو گئے، ان کا ایمان بھی مزین ہو گیا، انہاں دا دل بھی کائنات دے رب نو پسند آیا تے انہاں دے ایمان بھی کائنات دے رب نو پسند آیا۔ نبی دے صحابہ دا ایمان کائنات دے رب نو چنگا لگا، پسند آیا۔ اللہ اکبر، اللہ حضرات محترم، اللہ رب العزت نو نبی دے صحابہ دا ایمان پسند آیا، نبی دے یاراں دا ایمان، نبی دے صحابہ دا ایمان پسند آیا۔
اللہ کو اکبر اللہ قدرات دے محترم تے پھر میں زہد دا ترجمہ انج کر لواں میرے چاچو جان کاری محمد خالد مجاہد پتوں کی والے حافظہ اللہ پتوں کی والے بڑے پیارے انداز اندر ایسے ہی عہد دا ترجمہ کریا کر دینے اور انہاں دے الفاظ پوری دنیا دے اندر اللہ دی رحمت نال گونج دینے تے بڑے پیارے انداز اندر ایسے ہی عہد دا ترجمہ کر دینے میں ذرا تانوں سنانا چاہنا اللہ اکبر صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اور جنتی ہر یار مدینے والے دا ایک باری پھر آکھو صحابہ دا ایمان اللہ نو پسند آیا اور جنتی ہر یار مدینے والے دا جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا ایک جملہ محبت والا تہاڈی نظر کرنا چاہنا وہ تیرے حج نمازاں اے روزے بندیا کس کارے تیرے حج نمازاں اے روزے بندیا کس کارے اور جے نہیں طریقہ کار مدینے والے دا جے نہیں طریقہ کار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا نبی دے صحابہ دا ایمان کائنات دے رب نو پسند آیا کائنات دے رب نو چنگا لگا تا فرمایا ایمان اگر جنت چاندے ہو تے ایمان نبی دے صحابہ ورگا ہدایت تد ملے گی جدو ایمان نبی دے صحابہ ورگا آخر خوبیاں کیڑیاں سن آخر انہاں اندر ایٹیٹیوڈ تے آخر انہاں اندر ایسیاں کیڑیاں خصلتاں سن جڑیاں کائنات دے رب نو پسند آئیاں سنو اللہ اکبر اللہ صحیح البخاری اندر آندا ہے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی ہے ایدی عمر تقریباً 14-15 سال دے قریب چڑھدی جوانی والا جوان جوانو توجہ کرے آجے تواڈے نال گل کرن لگا ماشاءاللہ بڑی تعداد اندر میرے ویر بھرا نوجوان بیٹھے نے تسی توجہ کرو تواڈے نال گل کرن لگا اللہ اکبر اللہ تسی بھی جوان ہو تے اے بھی جوان دی گل سنان لگیا اللہ اکبر 13-14 سال دا نوجوان 15 سال دا نوجوان اللہ اکبر اللہ حضرات محترم توجہ کرنا غور کر دے جانا اے بھی 14-15 سال دا نوجوان ہے اللہ اکبر انہیں جناب ساری رات جاگدیاں گزار چھڑی ساری رات انگڑائیاں لیندیاں گزار چھڑی ساری رات کروٹاں بدلدیاں گزار چھڑی تے جان دے ہو اس صحابی نے رات جاگدیاں کیوں گزاری اس نوجوان نے اپنی ساری رات انگڑائیاں لیندیاں کیوں گزاری اس نوجوان نے اپنی ساری رات کروٹاں بدلدیاں کیوں گزاری فرماندے نے لی انظرا کیف صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم باللیل فرماندے نے کائنات دے لوگو میں اپنی ساری رات جاگ دیاں تاں گزاریے تاکہ میں اپنے پیغمبر دی رات دی نماز ویکھ لواں میں ویکھاں تے صحیح میرا پیغمبر رات نو قیام کیویں دا کردا ہے میں ویکھاں تے صحیح میرا نبی رات نو تہجداں کیویں دیاں پڑھدا ہے میں
ویکھاں تے سہی میرا نبی رات نو اٹھ کے رب نال گالاں کیویں ملاندا ہے تاکہ میں بھی اپنی رات دی نماز پیغمبر دی نماز ورگی بنا لواں تاکہ میں بھی اپنی رات جو گزاراں جویں میرا نبی رات گزاردا ہے۔ حضرات محترم ایتھے رکنا دراو، ایتھے رک کے غور کرنا دراو، ایتھے رک کے کمپیریزن کرنا دراو، ایتھے رک کے موازنہ کرنا دراو۔ ایک پاسے اے نوجوان ہے، ایک پاسے اج دا نوجوان ہے، انہیں رات جاگدیاں گزاری تے اج دا نوجوان بھی رات جاگدیاں گزاردا ہے، اج دا نوجوان بھی رات کروٹاں بدلدیاں گزاردا ہے، اج دا نوجوان بھی رات انگڑائیاں لیندیاں گزار چھڑدا ہے۔ لیکن فرق کیا ہے اج دے جوان اندر تے اس جوان اندر؟ اس جوان نے اپنی ساری رات جاگدیاں تاں گزاری تاکہ رات دی نماز پیغمبر دی نماز ورگی بناواں تے اج دا نوجوان رات جاگدیاں گزاردا تے فیس بک چلاندیاں گزار چھڑدا ہے، اوے واٹس ایپ چلاندیاں راتاں گزار چھڑدا ہے، اوے گوگل تے سرچاں ماردا راتاں گزار چھڑدا ہے۔ اوے اج دا جوان یوٹیوب تے طرح طرح دے جناب ویڈیوز ویکھدا راتاں گزاردا ہے، گوگل تے طرح طرح دے لنک فالو کردا راتاں گزاردا ہے، طرح طرح دیاں ویب سائٹاں اوپن کردا نظر آندا ہے۔ حضرات محترم ایک ہی فرق میرے تیرے ایمان اندر تے نبی دے صحابہ دے ایمان اندر ایویں تے نہیں کائنات دے رب نے جنت دے ٹکٹ انہاں دیاں جیبیاں وچ پا چھڈے سن، آخر انہاں اندر خوبی سی جڑی کائنات دے رب نو پسند آئی۔ اور پھر اگلی گل سنو، ہے 15 سال دا جوان ہے تے شوق تہجد دا لگ گیا ہے، شوق رات دی نماز دا چڑھ گیا ہے۔ اج دا جوان جوانی دے سٹیپ تے قدم رکھدا ہے، اینو شوق موبائل دا لگدا ہے، اینو شوق کرکٹ دا لگدا ہے، اینو شوق جناب طرح طرح دے ڈرامے ویکھن دا لگدا ہے۔ اج دا جوان جوانی دے سٹیپ تے قدم رکھدا ہے تے شادی دی تمنا کردا ہے، لڑکیاں دی تمنا کردا ہے، لیکن نبی دے صحابہ تو قربان جاواں، نبی دے صحابہ جوانیاں چڑھ دے سن تے راتاں جوانی اندر مصلی تے کھڑو کے گزار دے سن۔ نبی دے صحابہ راتاں مصلی تے گزار دے سن، نبی دے صحابہ رات رب نو مناندیاں گزار دے سن تے اج دا جوان گرل فرینڈ نو مناندیاں راتاں گزاردا، ساری رات فون تے گزاردا ہے، واٹس ایپ تے گزاردا ہے۔ اللہ اکبر، اللہ درات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ اگر کامیابی چاہنا ہے دے ایمان نبی دے صحابہ ورگا بنانا پے گا، نبی دے یاراں ورگا ایمان بنانا پے گا۔ اگر کوئی چھڑ دے اور سیویاں چک کے دفتران دے چکر لانے بھول جائیں گا، اور سیویاں چک کے کدی کتے اپلائی کرنا ہے، کدی کتے اپلائی کرنا ہے، کدی کسے دفتر دے سامنے لین وچ لگا ہونا ہے، کدی کتے جناب NTS دین واسطے جانا ہے، سارے چکر بھول جائیں گا۔ جدو رات مصلی تے گزارے گا رب کامیابیاں تیرے قدماں دے وچ ڈھیر کر چھڑے گا۔ ایمان بنا نبی دے صحابہ ورگا، کامیابی چاہنا ہے۔ اللہ اکبر، اللہ درات محترم توجہ کرنا، غور کر دے جانا۔ جوانا کامیابیاں چاہنا ہے تے راتاں مصلی تے گزاریا کر، اے جناب بڑیاں گوگل تے سرچاں مارنا ہے، بڑیاں یوٹیوب تے سرچاں مارنا ہے، بڑے جناب لنک تو اوپن کرنا ہے، بڑے بڑے جناب تو جناب بڑے بڑے آرٹیکل لکھ چھڑنا ہے، ساری ساری رات گوگل ٹرانسلیٹ استعمال کر کے گوریاں نال گلاں کرنا ہے۔ تے گال سن ادھر بھی گال سن، کامیابی چاہنا ہے رات مصلی تے گزاریا کر، رات قرآن پڑھ کے گزاریا کر، ویکھ کائنات دا رب کامیابیاں کیویں عطا کردا ہے۔ سجدے دے وچ پین دی عادت بنا لے، سجدہ کرن دی عادت بنا لے۔ اللہ اکبر، اللہ رب کا ایتھے بھی تینوں کامیاب کرے گا، اللہ میدان محشر وچ بھی کامیابیاں عطا کرے گا۔ شرط
वे कि रब अगे झुकण दी आदत पा लै। अल्लाह अकबर अल्लाह। ओए अल्लाह अगे झुकण वाले परेशान नहीं होणगे, अल्लाह अगे झुकण वाले परेशान नहीं होणगे। अरिश दी ओ साए थल्ले हशर नू खलोणगे, अरिश दी ओ साए थल्ले हशर नू खलोणगे। वुजू वाला बदन हो सी नूर नाल रंगया, ओए वुजू वाला बदन हो सी नूर नाल रंगया। शैतान आखे लग के ना जामी सूली टंगया। पंज वेले रब दी नमाज पढ़ बंदे आव, ओए नमाजियां ने पानी जाके हौद तो जे पीवना। जन्नत दियां बागां विच मौज नाल जीवना, जन्नत दियां बागां विच मौज नाल जीवना। तदे आबिद साथ ओना मोमिना दा मंगया, ओए तदे आबिद साथ ओना मोमिना दा मंगया। शैतान आखे लग के ना जामी सूली टंगया। पंज वेले रब दी नमाज पढ़ बंदे आव। अल्लाह अकबर अल्लाह। खदरात मोहतरम तवज्जो करना, जरा गौर कर दे जाना। एक होर गल सुनो ते मैं गल एंड वाल लेके जावां। एक होर नबी दा यार, एक होर नबी दा सहाबी मैं मौता इमाम मालिक अंदर पढ़िया किताबुल सलात अंदर। नबी दा सहाबी है, इन्हें अपने बाग अंदर नमाज पढ़नी शुरू कर दी है। अल्लाह अकबर कह के नमाज शुरू की थी बाग अंदर। एंड करके सामने खजूर दे जनाब बाग नजर आंदे पैने, खजूर दे गुच्छे नजर आंदे पैने। खजूर दे गुच्छियां ते टिकटिकियां लग गईयां। फरमांदे ने कायनात दे लोगो ओ बाग अंदर मैं खजूरां दे गुच्छे वेखदा वेखदा ते मैं अपनियां नमाज दियां रकतां भुल गया। मैं अपनी नमाज दियां रकतां किनियां पढ़ियां ने, मैं नमाज दियां रकतां भुल गया। फरमांदे ने कायनात दे लोगो मैनू इतना गम लगा, मैं इतनी परेशानी लगी, मैं इतना परेशान होया। मैं फौरन अल्लाह दे पैगंबर दी अदालत विच गया ते मैं जाके आखिया अल्लाह दे पैगंबर है जेड़ा मेरा बाग है ना, इस मेरे बाग ने मैनू रब दी याद तो गाफिल कर छड़िया है। लिहाजा मैनू ये बाग नहीं चाहिदा, ये बाग मैं अल्लाह दे रस्ते विच सदका कर छड़िया है। मैनू वो माल नहीं चाहिदा जेड़ा माल मैनू रब दी याद तो गाफिल कर देवे, जेड़ा बाग मैनू रब दी नमाज तो गाफिल कर देवे। ऐसा बाग मैनू नहीं चाहिदा, ऐसा माल मैनू नहीं चाहिदा। इत्थे फिर रुक जरा, इत्थे फिर रुक के कंपैरिजन कर जरा, इत्थे फिर रुक के मवाद ना कर। एक पासे अज दा जवान, एक पासे ए जवान, इन्हें माल छड़ दिता है रब दी याद दी खातर, माल कुर्बान कर दिता है रब दी नमाज दी खातर। अज दा जवान नमाज छड़ देंदा है माल कमान दी खातर। दफ्तर विच बह के घूमन वाली कुर्सी ते बह के नमाज दा वक्त जाया कर देंदा है, दुकान ते बैठ के अपनी नमाज दा वक्त जाया कर देंदा है। एक ही फर्क है, ओ माल दा ख्याल नहीं सन कर दे, रब दी याद दा ख्याल कर दे सन। तुम भी कामयाबी चाहना है, ओए माल नू छड़ दे, रब दी याद दा ख्याल करिया कर, नमाज दा ख्याल करिया कर। रब तेरा भी ख्याल करेगा, रब तेरे माल दा भी ख्याल करेगा। रब तेनू रोजियां उथों अता करेगा जिथे तेरा वहमो गुमान भी नहीं होएगा। अल्लाह अकबर अल्लाह। जवाना सहाबा वर्गी जवानी बना अपनी, सहाबा नू फॉलो करया कर, सहाबा नू जनाब लाइक करया कर। ओए जनाब बिल गेट्स नू फॉलो करने वाले बड़े नजर आंदे ने, क्रिकेटरां नू फॉलो करने वाले बड़े नजर आंदे ने, फिल्म स्टारां नू फॉलो करने वाले बड़े नजर आंदे ने। कौन है जेड़ा नबी दे सहाबा नू फॉलो करदा होवे, कौन है जेड़ा नबी दे यारां नू लाइक करदा होवे। अल्लाह अकबर। जवाना अपनी जिंदगी उंद बना ले जिवें नबी दे सहाबा दी जिंदगी। अल्लाह अकबर अल्लाह। हज़रात मोहतरम, और मैं एक होर जवानों तुहानू पैगाम देना चाहांगा, आखिरी पैगाम सुन लो ते मैं गल मुकान लगा। अल्लाह
اللہ اکبر اوے جوانو اج کل بڑا جناب فیس بک دا دور اے واٹس ایپ دا دور ہے بڑا جوان جناب فخر نال کہندا ہے میرے واٹس ایپ تے 1000 ویور ہو جاندے نے میری سٹوری دے فیس بک تے جناب میرے 1200 جناب ویور نے تے جناب گانا چن کے لب کے لاندا ہے فلم دا کلپ چن کے لب کے لاندا ہے جڑا پہلے کسے نہ لایا ہوئے تے پھر نال کونے دے اندر اپنا نام ٹائپ کردا ہے نال اپنا نمبر ٹائپ کردا ہے تاکہ جدے کولے اے گانا جاوے اونوں پتہ لگے سب تو پہلا گانا چلایا ہے دیس جوان نے چلایا ہے جدا نام لکھیا ہے اوے جوانا گل سن لے اکاڑے تو آن والا طالب علم تینوں پیغام دینا چاہندا ہے اوے گل سن لے اگر گانا تیرے سٹیٹس تو لگا 1000 بندے نے ویکھیا 500 بندے نے ویکھیا تیری سٹوری تو فلم دا کلپ لگا 1200 بندے نے ویکھیا یاد رکھ جنہ 1200 بندے ویکھن والے نو گناہ ملے گا اونا تینوں کلے نو گناہ ملے گا کیونکہ گانا تیرے سٹیٹس تو جاری ہویا ہوا فلم دا کلپ تیرے سٹیٹس تو لگا ہوا ایک گندا ویو تیری جناب تیری فیس بک تو گیا ہے اللہ اکبر اللہ قدرات محترم اور پھر جناب اے پھر کے دین والے گانے لوکاں نو پھر کے دین والے فلماں پھر کے دین والے بہ جاندا بازار اندر کمپیوٹر رکھ کے پورے علاقے نو فلماں سپلائی کردا ہے پورے علاقے نو گانے سپلائی کردا ہے پورے علاقے نو جناب بھر کے دیندا ہے کنجر خانے اور یاد رکھ اگر جناب اے جناب سارے علاقے والے بے حیائی ویکھن والے کل قیامت والے دن جتھے پھڑے جان گے پہلے صف تے تینوں پھڑیا جائے گا کیونکہ تو گانے پار کے دین والا تو جناب فلماں پار کے دین والا اور یاد رکھیا جے میرا جسم میری مرضی دے نعرے لگانے والی ہو سنو میرا پیغام جانا چاہیے انہاں تک اوے کائنات دے لوگو اگر انہاں دے ڈرامیاں دی وجہ تو انہاں دیاں فلماں دی وجہ تو انہاں دے گندے ڈرامیاں دی وجہ تو اج کسے لڑکی نے اپنے باپ دی عزت نو داغ لا دیتا اپنی ماں دی سفید چنی نو داغ لا دیتا یاد رکھنا جتھے قیامت والے دن انہاں بھجن والے گھروں فرار ہون والیاں دا گریبان پکڑیا جائے گا نال گانے بنان والیاں دا گریبان پہلے پکڑیا جائے گا نال انہاں دا گریبان پہلے پکڑیا جائے گا فلمہ پار کے دین والے ڈرامے بنان والے فلم انڈسٹری والے اور یاد رکھنا فلم انڈسٹری والے ہو اگر میرا پیغام پہنچدا ہے تے پہنچانا چاہیے انہاں تک فلماں جنہاں نے بنائیاں ڈرامے انہاں نے بنائے اگر انہاں دے ڈرامیاں دی وجہ تو جننے جوان خراب ہوئے جننے جواناں نے اپنی جوانیاں برباد کیتیاں کل قیامت والے دن جتھے اے جوان پھڑے جان گے نال پہلی صف اندر انہاں ڈرامے بنان والے نو پھڑیا جائے گا کیونکہ فلمائیں نہ بنائیاں ڈرامے نہ بنائے انہاں جاری کیتے ڈرامے اور میں گل بغیر دلیل تو کرن دا عادی نہیں ہاں میرے بڑیاں نے مینوں بغیر دلیل تو گل کرن دا ول نہیں سکھایا حوالے دا ذمہ دار ہاں میرے نبی دی حدیث ہے فرمایا اس دنیا تے جیڑا بھی قتل ہوندا ہے اس قتل دا گناہ قابیل دے کھاتے اندر جاندا ہے کیونکہ سب تو پہلا قتل اس دنیا تے قابیل نے کیتا قتل دا آغاز کرنے والا قابیل ہے ہر قتل دا گناہ او دے کھاتے اندر جاندا ہے اگر تو فلماں بنائیاں لوکاں فلماں ویکھیاں جن نے فلماں ویکھن والیاں نو گناہ ملے گا انہاں بنان والیاں نو ملے گا اللہ اکبر اللہ درات محترم تلاوتاں لایا کر اے جناب اے ربیع الاول دا مہینہ ماشاءاللہ عاشق رسولاں دیاں بارشاں ہو جانیاں نے نا نمازی بن جا جوانا نمازی بن جا صحابہ ورگا ایمان بنا اللہ اکبر اللہ آخر تک محبت دا پیغام دے کے گل مکان لگا اللہ اکبر اے نبی دے صحابہ سانو جان تو پیارے نبی دے صحابہ سانو جان تو پیارے جنت صحابہ دی تے جنتیو سارے
جنت صحابہ دی تے جنتیو سارے جنت صحابہ دی تے جنتیو سارے پڑھ کھول قرآن دے ورکیاں نو پڑھ کھول قرآن دے ورکیاں نو قرآن گواہی دے رہے آئے امی عائشہ تے بہتان لگے رحمان صفائی دے رہے آئے اور جنہ دے گواہل اور جنہ دے گواہل قرآن دے سفارے جنت صحابہ دی تے جنتیو سارے اگ وانگوں بلدیاں کھولیاں تے اگ وانگوں بلدیاں کھولیاں تے نہیں ڈولے آئی ماں حبشیدہ نہیں ڈولے آئی ماں حبشیدہ پیران دیا ہٹ جنت وچ اے شان بلال حبشیدہ اوے آقا نے جا کے ویکھے آقا نے جا کے ویکھے جنت نظارے جنت صحابہ دی تے جنتیو سارے حضرات محترم اگر کامیابی چاہندے ہو پھر ایمان نبی دے صحابہ ورگا بناؤ جدو ایمان نبی دے صحابہ ورگا بن گیا پھر کائنات دا رب کامیابیاں عطا کرے گا ایتھے دنیا تے تیری میت دا اعلان ہوئے گا آسمانہ تے تیری جنت دا اعلان ہوئے گا گر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا لو شوق سے نام صحابہ کا کرو چرچا عام صحابہ کا گر طلب ہے تجھ کو جنت کی لو پلہ تھام صحابہ کا حاذا ما کانا اندی واللہ تبارک و تعالی اعلم بثواب پھر انشاءاللہ موقع بڑھیا کھول کے گلہ کرانگے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین